پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت غیر قانونی طور دے اتنے زیر قبضہ جموں کشمیر وچ کشمیری عوام دا اولین مطالبہ اقوام متحدہ دی سرپرستی وچ آزادانہ اور غیر جانبدارانہ رائے شماری ہے۔ اقوام متحدہ دی قراردادن سن کشمیریاں دے صواب رائے دے ذریعے اپنے مستقبل دا فیصلہ کرنے دا حق کو برقرار رکھیا ہوا ہے، جس تے نفاذ دے اہل کشمیر تاحال منتظر ہیں۔ کشمیری عوام تنازع کشمیر دی وجہ تے مشکلات دا شکار ہے۔ بھارت جموں کشمیر وچ رائے شماری نہ کروا کے کئی دہائیاں تے اقوام متحدہ دی قرارداداں دی سراسر خلاف ورزی کر رہا ہے۔ عالمی ادارے دی طرف سے تسلیم کیتا گیا رائے شماری دا مطالبہ کرنے دے کشمیری عوام بھارت تے ظلم و ستم دا سامنا کرنے دے مجبور ہیں۔ مودی دی بھارتی حکومت کو یاد رکھنا چاہیے کہ وہ وحشیانہ ہتھکنڈا دا سہارا کہن کے کشمیریاں دے جذبہ آزادی کو کسی بھی صورت وچ ختم نہیں کر سکتا۔ مچ روکنا حل طلب مسئلہ کشمیر جنوبی ایشیا خطے وچ کشیدگی اور عدم استحکام دا مستقل ذریعہ ہے۔ دنیا کو اقوام متحدہ دی قرارداداں دے مطابق تنازع کشمیر دے فوری حل دے واسطے ذمہ داری دا ادراک کرنا وقت دی اہم ضرورت ہے۔ مقبوضہ جموں کشمیر دے اوتے بین الاقوامی ذمہ داریاں دی خلاف ورزی دے واسطے بھارت کو جواب دہ بنانا چاہیے۔